درویش دیاں شاعر، درویش شاعر تہانوں سناواں۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ عدیل احمد عدیل صاحب آف نواں لاہور، انشاءاللہ انہاں دے لفظ، انہاں دا تعارف پیش کریسن۔ سب توں پہلے تمام تر دوستاں نوں، نویں لاہور توں آئے ہوئے بندہ ناچیز عدیل احمد عدیل دی طرفوں سلام۔ باجی، ایہہ ڈبہ چھوڑ دیویں، ڈبے چھوڑ دیو۔ جیہڑے میرے توں پہلے پڑھ گئے یا میرے توں مگر بیٹھن، میں انہاں دی جتیاں دی خاک ہاں۔ میں شاعر نہیں، میں پہلی دا طالب علم ہاں۔ میں استاداں نوں سبق سناونا ہے۔ میری اتنی ہمت نہیں۔ مہر ظفر عباس ثمر دی موجودگی چ، استاد عبداللطیف سودائی دی موجودگی چ، حاجی افضل ناز دی موجودگی چ میں سبق سناواں۔ بہرکیف، میں ہک قطعہ توں استاد جی ابتدا کرنا۔ دکھیا کی جانے، ایہہ چک وی جوئیاں دا تے میں وی جوئیا۔ ہن گلاں ہوندیاں ہن۔ دکھیا کی جانے چین کی اے، بڑیا میم توں پچھیں عین کی اے۔ واہ واہ، واہ جی واہ۔ بھئی دکھیا کی جانے چین کی اے، بڑیا میم توں پچھیں عین کی اے۔ عدیل میری نہ گل منی، قرآن توں پچھیں حسین کی اے۔ کہ میں وی ثواب دے طور تے ہک دوہڑا، ساڈی رباعی نہیں، دوہڑا۔ کہ میں وی غم شبیر اچ رو کے ڈٹھا اے، اللہ پاک چا لائن رنگ۔ جنگاں سئے کائنات اچ ویکھیاں ہن، کربل دی وکھری جنگ اے۔ تے تینوں لوڑ دی تھوڑ وی کائی نہیں رہنی، آ در حیدر توں منگ۔ اوہنوں اگ عدیل کی ساڑنا اے، مولا علی دا جیہڑا ملنگ اے۔ مہر صفدر پروانہ، چاچا جی محمد اشرف عرف اچھو صاحب، نعمان پروانہ، آصف پروانہ اور بھائی عمر اویس شورکوٹ توں، انہاں دی نذر دوہڑا۔ بھائی آکھے بالکل ڈبہ پیک دوہڑا۔ تے عرض کرساں، سبق استاداں دے قدماں تے رکھواں کہ اگ انجے انجے ڈھیر مچھردی گئی، ہنج اگ تے جیویں جیویں ڈھاندی رہی۔ واہ، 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 واہ۔ ہائے ملنگ ہائے، کیا بات ہے یار، تاڑیاں، کیا تخیل۔ بابا جی، کہ اگ انجے انجے ڈھیر مچھردی گئی، ہنج جیویں جیویں اگ تے ڈھاندی رہی۔ او میرے بھرم دی پگڑی غیراں وچ میرے سر توں مڑ مڑ لاہندی رہی۔ تے ساری زندگی نین وچھوڑیاں دی کھلی مہندی سجن سرہاندی رہی۔ بھاویں ضد کمزور عدیل دی آ، تیرے وت وی ظلم تاں سہاندی رہی۔ ہائے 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 ہائے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ زندہ باد جی۔ عبیداللہ سگا صاحب مہربانی، پیر وصی حیدر شاہ صاحب مہربانی، پیر گل فہم حیدر شاہ صاحب، توجہ کرو جی۔ کہ میری جی، بابے دا حکم کہ اگ، پیر ناصر شاہ صاحب، کہ اگ انجے انجے ڈھیر مچھردی گئی، ہنج اگ تے جیویں جیویں ڈھاندی رہی۔ او میرے بھرم دی پگڑی غیراں وچ میرے سر توں مڑ مڑ لاہندی رہی۔ تے ساری زندگی نین وچھوڑیاں دی کھلی مہندی سجن سرہاندی رہی۔ بھاویں ضد کمزور عدیل دی آ، تیرے وت وی ظلم تاں سہاندی رہی۔ بھائی سخاوت گوہر صاحب، کہ ہن تیری توجہ چاہساں کہ میری آس دی کلی نوں ویکھ تاں سہی، لگ گئے نی ہجر دے جالے۔ میری آس دی کلی نوں ویکھ تاں سہی، لگ گئے نیں ہجر دے جالے۔ نت آن عدیل ڈریندے نہ جھڑ غربت دے کالے۔ تے اک غلطی ہوئی ہے بختاں وچ، سکھ کہیں نہیں سجن سنبھالے۔ اکھیں انھیاں ہوون ویکھاں نہیں، تیرے گھر نوں لگے ہوئے تالے۔ عدیل واسطے یار تاڑیاں مارو اک واری۔ واہ جی واہ۔ نذر خان پٹھان صاحب توجہ ہے جی؟ ملک نسیم دوکا صاحب توجہ جی۔ کہ میرے گل صدمات دا چولا ہویا۔ بھائی یاسر عمران عاطف بلوچ، بھائی شبر بلوچ صاحب، کہ میرے گل صدمات دا چولا ہویا، اتے ہوئے غربت دے بیڑے۔ مٹھی اک دے ویلیاں ہوونیاں ہوئیاں، ہوئے وتھیے جیڈے چیڑے۔ تے چڑھے رہندے روح نوں ہر ویلے ہسڑاں دے سیک توں بھیڑے۔ اوہدا سجن عدیل سنجاپ توں مکرے، دکھاں دے لے جداں جھپیڑے۔ بھائی سگل صاحب، بھائی طارق گڑگور صاحب، تہاڈی نذر دوہڑا کہ کسے، اے تہاڈے مشاعرے تے پڑھیا تے مڑ میں یاد آ گیا۔ بھائی کسے ویلے من توں نہیں لہندا، کیتا او کوئی سون عدیل۔ واہ واہ۔ بھائی کسے ویلے ہی من توں نہیں لہندا، کیتا او کوئی سون عدیل۔ اکھیں میریاں لا کے ویکھ تاں سہی، من بھاونا چون عدیل۔ اوہنوں فخر غرور دی عادت نہیں، نیویں رکھدا دھون عدیل۔ جداں تائیں اوہنوں ویکھیا پرکھیا نہیں، تینوں کی پتہ کون۔ جی، میری حاضری دا آخری دوہڑا۔ کہ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، ہو ساہ نال ہالیاں گئیاں۔ شاہ سمر صاحب، کہ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، ہو ساہ نال ہالیاں گئیاں۔ بھائی عمر ویس شورکوٹ والے، انہاں دی نذر دوہڑا کہ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، ہو ساہ نال ہالیاں گئیاں۔ ہو لد مڈیاں موڑا دیساں توں، منہ کر لجپالیاں گئیاں۔ تے کدے نک دا کوکا، چھاپ تے نتھلی، کدے کناں دیاں والیاں گئیاں۔ جنہاں مگر عدیل حیاتی گل گئی، کدے او بھائی والیاں۔ کدے او بھائی والیاں گئیاں۔ یار تاڑیاں، تاڑیاں۔ زندہ باد جی۔ واہ ملنگ۔ میرے واسطے نال ایمان دے جے کوڑ ماراں بڑا وڈی ٹرافی۔ استاد امداد لطیف سودائی اور بھائی سخاوت علی گوہر دوہڑے دی فرمائش کیتی ہے۔ بھائی سخاوت علی گوہر صاحب، کہ تائیں سجن وجود نوں ونگ پائے گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ اکبر علی سلیانہ صاحب، مہربانی۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پائے گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں۔ تاں جی، میں بسم اللہ۔ مہربانی پیر ناصر بادشاہ صاحب۔ کوئی لگدا کہ نہ لگدا، بھائی عاطف۔ اوہدے کول جاندا اوہنوں ملن۔ اوہدا یار تیرا ایتھے بڑا ناں سنیا ہے۔ تیرا وجود کیویں دا ہے؟ کرتوت کیہڑے تے لگا ہویا ہے؟ تے او لگدا اوہنوں کی آہدا ہے؟ کہ تائیں سجن وجود نوں ونگ پائے گئے۔ بھائی اے ڈی صاحب، مکمل گروپ نوں۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پائے گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں، تھاں چھڈ کے تھاں تے نوں آئیاں، ساہ ڈھوئیاں جوڑیاں ہڈیاں۔ ہائے، ہائے، ہائے۔ آکھ کے آخر کانیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں، لے صاحب عدیل جو ہو گئیاں، ساڈے کان بے لوڑیاں ہڈیاں۔ واہ واہ۔ عدیل واسطے بھائی تاڑیاں۔